لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وآله كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني عملا رب زدني علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين.
فلما القوا جدو فرعون دے جادوگراں نے اپنیاں رسیاں پھینکیاں قال موسیٰ ما جئتم بہ السحر فرمایا موسیٰ نبی علیہ السلام نے تسی جادو لے کے آنے والے ان اللہ سیبطلہ بے شک اللہ تعالی جادو نو مٹانے والے ہیں ان اللہ لا یصلح عمل المفسدین بے شک اللہ تعالی فساد کرن والیاں دے اعمال دی اصلاح نہیں فرماندے صدق اللہ۔ سامعین محترم حاضرین محتشم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد اور بے حد و حساب درود و سلام امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین حضور رحمت للعالمین میرے اور تواڈے پیارے آقا اور پیر و مرشد اور ساری انسانیت دے ہادی و رہبر جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، اج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر اللہ الرحمن دی عطا کردہ ہمت توفیق فضل و کرم دے پیش نظر اس معاشرے دے ایک عظیم گناہ بلکہ کبیرہ گناہ جس دے سبب گھراں دے کر پریشان بھی نے کاروبار نقصانات دا شکار نے ہر دوسرا فرد اس معاشرے دا اس ذبوح حالی دا شکار نظر آ رہا ہے۔ او گناہ کبیرہ اور او فاسد عمل جادو جیسا عمل ہے جس نے گھراں دے سکون تباہ اور برباد کر چھوڑے ہیں۔ اس سے اندر کوئی دوسری رائے نہیں کہ جادو کرنے والا بدبخت اپنے ٹارگٹ دا ہی نقصان نہیں کردا، آپ بھی ایمان تو بیگانہ ہو جاندہ ہے۔ اور قرآن کریم اعلان فرماندہ ہے کہ جادو کرنے والا جتنی کوشش کر لے کر سکتا ہے کردہ رہے وہ کامیاب نہیں ہو سکتا۔ نقصان اتنا ضرور ہے کہ جادو کرنے والے دی دنیا بھی اللہ الرحمن تباہ فرما دیندے نے، آخرت بھی برباد ہو جاندے۔ ساڈے معاشرے دے اندر دو قسم دے لوگ نے، ایک دا موقف ہے جی جادو دی حقیقت کوئی نہیں، جادو دے نال کوئی کسے دا کچھ نہیں بگاڑ سکدا، انہاں دے اپنے دلائل نے۔ ایک معاشرے دا طبقہ اس بات دا اعتراف کردا ہے کہ جادو دی وجہ تو انسان دا ذہن بالخصوص دل بھی بیمار ہوندا ہے، انسان پریشان بھی ہوندا ہے۔ اے عقیدہ مضبوط رکھیے کہ جادو دے وجود تے قرآن کریم دیاں تقریباً 56 آیات دلیل دے طور تے میں پیش کر سکنا، لیکن ایمان عقیدہ یہ ہے کہ جب تک اللہ الرحمن نو منظور نہ ہوئے کوئی کسے دا نقصان نہیں کر سکدا۔ ہاں جادو کرنے والا کبیرہ گناہ دا مرتکب ہوندا ہے کیونکہ حضور علیہ السلام نے انہوں کبیرہ گناہ شمار فرمایا ہے، اور سب تو بڑا اس کا نقصان ہے کہ انسان ایمان تو خالی ہو جاندہ ہے اور دنیا بھی برباد اور آخرت بھی تباہ ہو جاندی ہے۔ اور اس کائنات دی تاریخ نو دیکھیے، اس کائنات دے اندر جادو کرنے والے جادو دے زور تے اللہ الرحمن دیاں نافرمانیاں دے
مرتکب ہونے والے۔ پھر ایک وقت آیا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن کریم جیسی کتاب لا ریب لے کے اور اپنے احکامات لے کے دنیا دے اندر مبعوث ہوئے، اور دنیا کائنات دے لوگاں نو اللہ الرحمن دا پاک پیغام اور اللہ الرحمن دی تعلیمات تو روشناس کروایا۔ ہن حق بند ہے کہ آمینہ دلال علیہ السلام تشریف لے آئے۔ میں اس تو قبل اسے ربیع الاول دے اندر بڑی وضاحت دے نال 2 جمعہ دے وچ تفصیلات عرض کر چکا کہ میرے مصطفیٰ آ گئے، ظلمت کدے بند ہو گئے۔ آمینہ دلال علیہ السلام آئے، ہدایت دے رستے ہموار اور جنت دے دروازے تے رحمتاں دیاں بہاراں برس گئیاں۔ لیکن وہ بد نصیب لوگ نے کہ جنہ آمینہ دلال علیہ السلام نو دیکھیا، آمینہ دلال علیہ السلام دے مواعظ حسنہ نو اپنے کنہ دے نال سنیا، لیکن اپنی ضد تے انات تے بغض تے ہٹ درمی تو باز نہ آئے۔ ایک کیڑے بد نصیب نے، جادو کرنے والے او بدبخت نے کہ جنہاں نو قرآن دے آؤندہ بھی اثر کوئی نہ ہویا، تے آمینہ دلال علیہ السلام جیسے راہبر تے رہنما، قائد اعظم تے امام اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا آنا بھی انہا بد نصیبان دی زندگی دے وچ بہار پیدا نہیں کر سکیا۔ نقصان دی وجہ کی یہ وجہ او ہوئے کہ جادو کرنے والے، جادو کروان والے اور جادوگراں یقین اور اعتماد رکھنے والے لکھیا کتے۔ اے قرآن کریم دا پہلا پارہ ہے سورۃ البقرہ، اللہ ذوالجلال والاکرام فرمان دینے، یہ میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونے اپنی زبان نبوت تو اعلان فرما دے۔ اللہ فرمان دینے وَلَمَّا جَاءَهُمْ رَسُولٌ مِّنْ عِندِ اللَّهِ مُصَدِّقٌ لِّمَا مَعَهُمْ نَبَذَ فَرِيقٌ مِّنَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ كِتَابَ اللَّهِ وَرَاءَ ظُهُورِهِمْ كَأَنَّهُمْ لَا يَعْلَمُونَ۔ اے کائنات دے لوگو، جدو آمینہ دلال آ گئے، پیکر حسن و جمال آ گئے، رب العالمین دے آخری نبی دنیا دے اندر مبعوث ہو گئے۔ اللہ فرمان دینے وَلَمَّا جَاءَهُمْ رَسُولٌ مِّنْ عِندِ اللَّهِ، آمینہ دلال اللہ دی طرف جدو رسول بن کے آئے، مصدق لما معہم، تے آمینہ دلال علیہ السلام نے انہ دیاں کتابوں تے انہ دے انبیاء دی تصدیق بھی فرمائی ہے۔ نَبَذَ فَرِيقٌ مِّنَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ كِتَابَ اللَّهِ وَرَاءَ ظُهُورِهِمْ۔ انہ دے اندر ایک بدبخت ٹولا ایسا بھی ہے جنہ اللہ دے احکامات نو چھپا دیتا، آنکھ دے کولوں اپنیاں نظراں بند کر لیاں۔ آمینہ دلال علیہ السلام دی دعوت نو سننے دے باوجود اللہ الرحمن دے حکم دیاں نافرمانیاں کرنے والے، حالا یہ تے اپنے اپنے مقدر دی بات ہے۔ مولانا فرمان دینے عرب و عجم و شام عراق ایمان نہ نصیب ہوئے تے بڑے بڑے چودھری
شہریاں تے سرداراں نو نصیب نہ ہوئے تے جے اللہ ایمان دی دولت نصیب فرما دین تے کنو کنو عرب عجم شام عراق اور چانن گیا آگے رے بد نصیب نبی دے چاچے اور ریگن وچ ہنیرے لگن جنت کوثر نیرا عثمان مرکز والو لگن جنت کوثر نیرا ادوروں آون والے امر نبی دا موڑن والے اور رب نے دور نکالے کأنہم لا یعلمون انہاں میرے پیغمبر دی تعلیمات نو ٹھکرا دیتا ان سبب سمجھ دے وچ ہوندا ہے جویں عبداللہ بن ابی منافق نو آمینہ دے لال دے نال دشمنی یہ سی کہ میرے آقا دے مدینہ آنے تو پہلے او چودھری تے سردار بننے والا سی میرے آقا آ گیا تے لوگ مصطفیٰ دے مرید ہو گئے صلی اللہ علیہ وآلہ وسلم اب مکے دے کافران دی سمجھ آندی ہے او اندے سن باپ دادے دا دین نہیں چھوڑنا اور مکے دے مشرکان دی سمجھ آندی ہے او اندے سن ایک رب دے نالوں کئی معبود چنگے نے او ساڑیاں بگڑیاں بنانے والا او بیٹیاں دین والا او بارشاں برسان والا او اولاد عطا کرنے والا اللہ میری توبہ اللہ میری توبہ انہاں دی تے سمجھ آندی ہے تے آ جڑے کتاب دا علم پان والے یہودی تے نصرانی نے آخر اے آمینہ دے لال دی اقتداء تو محروم کیوں ہو گئے نے قرآن پھر اعلان فرما رہے ہیں اللہ ذوالجلال فرمان دینے وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِينُ عَلَىٰ مُلْكِ سُلَيْمَانَ انہاں قرآن چھوڑے آتے حدیث چھوڑی انہاں اس جادو دی پیروی کر لئی جیڑا شیطانی عامل حضرت سلیمان علیہ السلام دے دور دے وچ پڑھیا کر دے وَمَا كَفَرَ سُلَيْمَانُ حضرت سلیمان نے تے کفر نہیں سی فرمایا وَلَكِنَّ الشَّيَاطِينَ كَفَرُوا انہاں شیطانہ نے کفر دا ارتکاب کر لیا کیوں یعلمون الناس السحر لوگانو جادو سکھایا کر دے سن جادو دا تندہ تے جادو دا کاروبار کیتا کر دے سن وما انزل علی الملکین ببابل ہاروت وماروت تے رب نے آزمائش دے طور تے دو فرشتے بابل شہر دے اندر پجوائے ایک دا نام ہاروت تے ایک دا نام ماروت وَمَا يُعَلِّمَانِ مِنْ أَحَدٍ حَتَّى يَقُولَا إِنَّمَا نَحْنُ فِتْنَةٌ فَلَا تَكْفُرْ کوئی بھی انہاں دے کول جادو سکھنا ہوندا اے رب دے فرشتے کہندے او یار اسی تے آزمائش دے وچاں تو تے کفر نہ کر وما فَيَتَعَلَّمُونَ مِنْهُمَا مَا يُفَرِّقُونَ بِهِ بَيْنَ الْمَرْءِ وَزَوْجِهِ جڑے لوگ جادو سکھن والے سن انہاں دے جادو دے اثرات سن او میاں تے بیوی دے درمیان اختلاف پیدا کر دین دے شوہر تے
او دی عورت دے درمیان جدائی کروا دیندے، لوگاں دے گھر اجاڑ دیندے، میاں تے بیوی دے درمیان لڑائیاں پوا دیندے، لیکن ایک ایمان ساڈا تہاڈا ہے، وما ہم بضارین بہ من احد الا باذن اللہ۔ او بولو جدوں تک اللہ نہ چاہن کوئی کسے دا نقصان، اچھی بولو رب نہ چاہن تے کوئی کسے دا کچھ بھی، کوئی کسے دا کچھ بھی نہیں بگاڑ سکدا۔ بگڑ دے تے جادو سکھن والے دا بگڑ دے۔ اور حافظ اماد الدین ابن کثیر رحمہ اللہ تعالی اپنی تفسیر ابن کثیر دے اندر ان آیات دے تحت ایک واقعہ نوٹ فرمایا ہے، ذرا توجہ فرمایا جے، جادو سکھن والے دا نقصان کتنا ہوندا ہے، اللہ سانو محفوظ فرما لین۔ ایک عورت بنی اسرائیل دی آمینہ دلال علیہ السلام فرماندے نے او دا نا اپنے خامن دے نال بن نہیں سی ہوں، جھگڑا میاں بیوی دا ہر ویلے چلدا ہے۔ او ٹر گئی کسے وڈیری عورت دے کول۔ میں ایک گزارش کرانگا بیبیو پہنو، جے خامن دے نال بن نہ آئے تے کر دی کھے نہیں اڑائی دی، بیٹھ کے اپنے خامن دے نال ہی مذاکرات کر لئی۔ ایویں دوری ہوندی ہے شیطان دی وجہ تو میاں بیوی ایک دوسرے تو دوری اختیار نہ کرن، اللہ سارے اختلاف اپنی رحمت دے نال دور فرما دیندے۔ خامن دے نال بن نہیں ہوندی۔ اے بی بی ایک وڈیری دے کول گئی، اے اما جی تسی میاں رانو بڑا مٹھ دے وچ رکھیا ہے، مینوں بھی طریقہ دس جو، میرا خامد لڑ لڑ پیندا ہے، گھر چھڈ چھڈ پیندا ہے۔ اور بی بی کہن لگی انج کر میرے نال چل، میں تینوں بابل شہر دے وچ لے کے جانی آؤ جتھے جادو سکھان والے لوگ موجود نے۔ اور علامہ ابن خلدون رحمہ اللہ نے اپنے سفر نامے دے وچ لکھے ہے دنیا دے وچ ساریاں تو بڑے دو مراکز سن جادو دے، ایک شہر مصر ہے تے دوسرا شہر بابل ہے، اور ایتھوں دے رہن والے 7 ستاریاں دی پوجا کر۔ سمجھ آئی جے؟ جڑے اج بھی جوتشی سادھو ملنگ باوے پمسٹ پروفیسر نجومی حضرات انہاں دے کول ٹر جاؤ، کہن گے زول مشتری دورہ مریخ اتارد 7 ستاریاں دے نالن گے، تیرے ستارے گردش دے وچ نے۔ اے سب دھوکھا تے فراڈ ہے۔ بابل دے رہن والے 7 ستاریاں دی پوجا کر دے تے لوگاں نو جادو سکھان دے سن۔ آمینہ دلال علیہ السلام فرمان دے نے او بی بی نا اس وڈیری عورت دے نال بابل شہر دے وچ ٹر گئی۔ ایک جنگل بیابان تے ویران تے 2 بندے لٹکے نے جنہاں دا تذکرہ قرآن کر رہے ہیں، ہاروت تے ماروت۔ بی بی جا کے کہنے لگی میں جادو سکھنا ہی ہوں، تے اے رب والے تے کیا کر دے سن، انما نحن فتنۃ فلا تکفر، اوے سانو تے آزمائش آئی ہے، تسی جادو سکھ کے تے کفر دا ارتکاب نہ کرو۔ اے بی بی کہن لگی میں جادو سکھ نہیں سکھنا، میرا خامد میری مٹھی دے وچ نہیں، میری تابع داری نہیں کردا، میرا خامد گھروں لڑ لڑ کے چلا جاندا ہے، میں جادو سکھنا۔ اور رب دے فرشتے کہنے لگے آؤ کنواں نظر آ رہے آئی، انج کر جا کے تے اس کنویں دے اندر پیشاب کر دے تے پھر ساڈے کول واپس آ جائیں۔ اے بی بی جاندی ہے لیکن ایک حیبت ایسی ہے، ایک ڈر تے خوف اس ماحول دے اندر ایسا ہے، انہیں پیشاب نہیں کیتا اوویں واپس آ گئی، جھوٹ بول دی ہے، آندی ہے میں اوتے اپنی حاجت پوری کر رہی ہاں۔ اے ہاروت تے ماروت پوچھ دینے کچھ ویکھے آئی، آندی ہے ویکھیا نہیں، کہنے لگے پھر جھوٹ بولنی ہے، بی بی اجے بھی تیرا ترلا مارنے آ، انما نحن فتنۃ فلا تکفر، نی اسی تے کسے آزمائش دے وچ ہے ہی ہے ماں، تو تے جادو سکھ کے اپنا ایمان ضائع نہ کر۔ اے اڑی رہی نہیں جی میں جادو سکھنا ہے، کہنے لگے جا کنویں دے وچ پیشاب کر۔ اے بی بی حوصلہ کر کے جاندی ہے تے کنویں دے اندر پیشاب کر دیندی ہے۔ ایک نقاب سوار انج کر کے
کنویں دے وچوں نکلدا تے آسمان دی طرف اڑ جاندا ہے۔ اے بی بی واپس آ کے ہاروت تے ماروت نو کہندی ہے ہاں میں اپنی حاجت اوتھے پوری کر آئی ہاں، کچھ ویکھے آئی؟ ہاں میں ویکھے ایک چٹے لباس والا نقاب پوش سی کنویں دے وچوں نکلیا تے آسمانہ دی طرف چلا گیا تے رب والے کہنے لگے نی بی بی او تیرا ایمان سی ہن تیرا ایمان ٹر گیا جادو سکھن دی وجہ تو۔ اللہ اللہ اللہ، اے جادو اتنی بری چیز ہے کہ جڑی انسان دا ایمان تباہ۔ اللہ، لیکن یقین عقیدہ ساڈا یہ ہے وَمَا هُمْ بِضَارِّينَ بِهِ مِنْ أَحَدٍ إِلَّا بِإِذْنِ اللَّهِ وَيَتَعَلَّمُونَ مَا يَضُرُّهُمْ وَلَا يَنفَعُهُمْ وَلَقَدْ عَلِمُوا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون۔ ایک تے مسئلہ لوگوں اے حل ہو گیا کہ جادو سکھن دی وجہ تو ایمان ضائع ہو جاندہ ہے، جادو سکھن والا مومن تے مسلمان نہیں رہندا۔ تے دوسرا مسئلہ اے بھی سمجھ کے لے جاؤ جادو سکھ لو کسے تے وار چلا لو کسے دا کاروبار تباہ کرن دیاں سازشاں کر لو، اور جب تک میرے اللہ جی دی طرف منظوری نہیں ہوئے گی بولو کوئی کسے دا نقصان کر سکدا؟ ساڑھے بابا جی آندے نے اللہ باجوں کوئی ماردہ نہیں۔ اے عقیدہ ضروری ہے، جادو پر حق کے قرآن پاک دیاں 56 آیتاں دس دیاں نے جادو ہو جاندہ ہے۔ اے عقیدہ ضروری ہے، اللہ باجوں کوئی جے نہیں جادو اثر کردہ ہوئے تے تواڈے ملک دے پامسٹر نیتنیاہو اسرائیل دے وزیر اعظم دا بیڑا گرک کیوں نہیں کر دین دے جیڑا غزہ دے وچ مظلوم فلسطینی بچیاں تے بمباری کر دے پیا اے نہیں جادو اثر کردہ ہوئے تے ایتھے بیٹھے امریکہ دا بیڑا کیوں گرک نہیں کر دے؟ لیکن لوگوں نقصان بھی او دا ہوندے جدے ہوتے اللہ دی طرفوں امتحان آزمائش ہوندی ہوئے۔ اے تے میں کہہ رہے ہیں اللہ باجوں کوئی ماردہ نہیں اور کوئی بگڑے کم سنواردہ نہیں، کوئی ڈوبیاں بیڑیاں تاردہ نہیں، سب نبی ولی لاچار نہیں ایک دن مر جائیں گی۔ اللہ باجنا غیر پکار نہیں ایک دن مر جائیں گی۔ اللہ دا حکم نہ ہوئے تے بڑے بڑے جادوگر نبی موسیٰ دا کچھ بھی بگاڑ سکے۔ اونا رسیاں لے کے آ گئے، عید والا دن ہے، سویرے کوئی 8:30 9 10 بجے دا ٹائم ہے، دھوپ لگی ہے، اے نہیں کہ نیرے دے وچ کوئی کاروائی پا لے گا۔ چڑھے دن تے تپ دے سورج دے وچ ایک پاسے مصر دے منے ترنے جادوگر نے، ایک پاسے حضرت موسیٰ اللہ دے کلیم کھڑے نے۔ پوچھن لگے ہاں موسیٰ کی اصلاحی؟ حضرت کہنے لگے کرو جڑی کوئی ڈرامے بازی کرنی جے کرو۔ انہاں ہاتھ دے وچ چھوٹیاں چھوٹیاں رسیاں پکڑیاں سن، رسیاں سٹیاں تے او رینگ دے سپ بن۔ قرآن کریم دیاں جو 56 آیات جادو دا تعارف کرواندیاں نے اے بھی دس دیاں نے کہ اے دی ریالٹی حقیقت کوئی نہیں ہوندی، لوگاں دی نظر دے اتے جادو کیتا۔ حضرت اندروں ڈرے، آواز آئی میرے موسیٰ لا تخف، سونیا ڈر
کرو نہیں جدے نال میں اللہ او اپنے آپ نو کلا نہ سمجھے سونے او ہاتھ دے وچ کیجے فرمایا اللہ اے تے میرا آسا ہے میرا سوٹا ہے کی کر دے ہو اللہ میں اے دے نال کدی راہ ٹیک ٹیک کے لبنا تے کدی میں اپنے سوٹے دے نال اپنیاں بکریاں دے واسطے اچھے درختاں تو پتے اتار لینا فرمایا موسیٰ ذرا اپنا سوٹا میدان دے وچ سٹو تے سینا ہر پاسے جادوگران دیاں رسیاں سپ بن کے لوگاں نو خوف زدہ کر رہیاں نے نبی موسیٰ نے اپنا سوٹا سٹیا اور بڑا وڈا اینا کونڈا بن گیا بہت بڑا اسدہا بن گیا تے ویندیاں ہی جادوگران دے سپانو نبی موسیٰ دے سوٹے والا سپ کھا گیا اے جادوگران نے ویکھیا تے سجدے دے وچ گر گئے تے کہن لگے قالوا آمنا برب موسیٰ و ہارون اینی کو حقیقت ہندی ہے رب نہ چاہے تے پورے مصر دے جادوگر حضرت موسیٰ دا کچھ بھی بگاڑ سکدے اے عقیدہ بن لو مضبوط کر لو اللہ اسے عقیدے تے موت نصیب فرما دے ہن بعض اوقات ازمائش آ جاندی ہے جادو ہو جاندہ ہے اے اللہ تعالیٰ دی طرفوں ساڈا امتحان سی کہ جے ہو جا کدے حالات بن جن میرے بندے بندیاں قرآن پاک نال تعلق جوڑ دینے کہ کسے بوٹے مسیح دے کول جاندے نے کسے پامسٹ نجومی دے کول جاندے نے جنہ رٹے ہے سنگ دل محبوب آپ کے قدموں میں شادی میں رکاوٹ محبت میں ناکامی کاروباری بندش بیرون ملک روانگی ساس بہو کا جھگڑا ایک ہی منتر میں سارے مسئلے حل اور لوگوں اے او بدبخت لوگ نے اے او جوتشی اے او باوے اے او بنگالی پروفیسر اے او پامسٹ اے او نجومی اے او سادھووں نے جنہ دے متعلق میرے پیغمبر نے فتوہ صادر فرمایا سی من جا عرافن جیڑا کسے جادوگر دے کول جائے فَاسْأَلُهُ عَنْ شَيْءٍ پھر وہ دے تو پوچھے میرے تے جادو ہویا کہ نہیں ہویا اور جیڑے زائچے بنا کے جیڑیاں لکیرہ لگا کے بندے دا ایمان تباہ کرن دے واسطے انہوں جھوٹیاں سچیاں گلاں سنا دے اے بندہ اگر اونا تے یقین کر لے میرے مصطفیٰ نے فرمایا اللہ 40 دن تک اس بندے دی نماز ہی قبول نہیں فرمان دے اندازہ کیجئے جادو دا نقصان کس قدر ہے جڑا کر دے وہ تے کافر ہے جے خدا نخواستہ ساڑھے تے ہو جائے میں انشاءاللہ جمعے دے آخر تے دا بھی حال لے کے آیا الحمدللہ قرآن و سنت دے وچو اللہ دی توفیق دیکھے آجے کتے اپنا ایمان نہ تباہ ہو جائے ازمائش آ جائے تو کیا کرو ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا ربنا ولا تحمل علینا اسرا کما حملته علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين ترلا کرے آ کرو اگر جادو دا اثر ہو گیا ہے اگر پریشانی آ گئی ہے آکے آ کرو اللہ
ساڈے تے او بوجھ نہ پایا جنوں اٹھان دی سخت ساڈے وچ نہیں۔ اللہ اے امتحان تے آزمائشاں بعضے اوقات بندے دا ایمان بھی تباہ کر دیندے نے۔ عرشاں والے ربا سانو میں نہ آزمایا جے جویں ساڈے تو پہلے لوگاں تے امتحان آئے۔ اللہ سی نے جوگے نہیں، تیرے کمزور بندے ہاں، اپنی رحمت دے نال انہاں بیماریاں جدوئی اثرات دے وچ سانو شفا نصیب فرما دے۔ اے کردار حکمت یقین اگر میرے اللہ نہیں چاہندے کوئی میرا کچھ بگاڑ سکتا۔ ایک پتلا کی کوئی 10 پتلے بنا کے سوئیاں ٹھوک کے نیبو دے وچ سوئیاں پیوس کر کے گڈے نو لپیٹ کے تویزاں دے وچ تے جا کے دریا یا نہر دے کنڈے تے ریتے وچ دب دے، اور جب تک میرے اللہ نہیں چاہندے بولو ساڈا کوئی کچھ بگاڑ سکدا۔ ایک تے اللہ دی تقسیم تے شاکر نہیں، سیدھی بات ہے۔ میں تے حیران ہوں نا، دور اس قدر پریشان کن چل رہے ہیں، اللہ دی قسم اپنے معاملات دے واسطے ٹائم نہیں نکلدا۔ پتہ نہیں کیڑے بندے نے جڑے پیسے لا کے دجیاں تے جادو کروان ٹر پیندے نے۔ کفر تے کرنا ہی کرنا سو، جدوں جا کے کالے علم دے طویل بدبخت کروا لے گا اسلام چو خارج ہو جائے گا۔ میں تفصیل دے نال قرآن پاک چو پہلے دسے ہے، جڑا جادو کر دے او دا اسلام باقی، اچھی بولو باقی، تے جان تو پہلے اللہ دی تقسیم تے راضی بھی نہیں ہوندا۔ عزت ویکھ کسے دی نہ سڑیا کر، نہ ٹھنڈے ہو کے پریا کر، نہ ویکھیں کم شریکان دے، اچھی بولو سکھ مل دے نال نصیبان دے۔ او چگی وے محل ویکھ کے چگی ٹاویں نام، ایویں اپنا آپ گواویں نا۔ اوہ وڈ نہیں جو کچھ بھی جانگے، سکھ مل دے نال۔ کسے دی گڈی ویکھے مبارک دیا کر، ماری نہ جایا کر، تیرے کل گڈی کتھوں آ گئی۔ تے جدا کتے زور نہیں نہ لگدا، تویز تاگے کروان جوگا نہیں، اور لنگ دا گڈی تے سکریچ پا جاندہ ہے، اور لنگ دا بجلی دی تار کٹ جاندہ ہے، انہاں دے کرے سی لگ گیا، اور ایویں اپنا برباد کر کے رب دی تقسیم تے نہ شکری کرنے۔ ہائے اگلا سٹیپ پھر جادو والے پاسے ٹور پیندا ہے۔ اتنا گندا اور گنانا عمل ہے جادو دا۔ آپ دے علم دے وچے پہلا نقصان میں جڑا واقعی حافظ ابن کثیر رحمہ اللہ والا سنایا ہے، اور بی بی جادو سکھن گئی، بندے نو مٹھیچ کرنا سی، رن مرید بنانا سی بندے نو، جادو سکھن گئی، اپنا ایمان بھی گوائی، اگے تے بندہ گیا سی ہن ایمان بھی۔ اور حقیقت بات جے میرا چونکہ اے فیلڈ ہے، شعبہ ہے میرا، حقیقت بات اے ہے، ایک عورت جدو گھروں نکل دی ہے تویز تاگیاں والے ہیں کل جان واسطے، انہوں ایک گارنٹی اور شورٹی نہیں کہ وہ اپنی ایمان تے دور دی بات اپنی عزت بھی واپس بچا کے کر پہنچے گی کہ نہیں پہنچے گی۔ ایک نقصان ہے، اور یقین اللہ دی پاکیزہ ذات تے رکھنے دی بجائے اور اینا ٹونگی بابیاں ملنگاں تے جنہ دے جادو دا ہر عمل گندگی دے نال ریلیٹڈ ہے۔ جائیے بڑی ذمہ داری دے نال بات کر رہا ہاں،
یہ ساری بدنصیبی ہے، ساڑیاں دیواراں تے وال چاکنگ ہوئی ہے، ہر مسئلے کا حل بابا بوٹا مسیح. ساری بدنصیبی ہے، ہر مسئلے دا حل فلانے جوزف، فلانا پیٹن، فلانا سنیاسی، فلانا سادھو، فلانا جوتشی. اور اسی جدوں جادو دی طرف چلے پھر اپنے مسلمانہ تک بھی نہیں رہے، اسی جا کے ہندوان تے عیسائیاں دے بابیاں دے کے گھٹنے ٹیکنے شروع کر دیتے. گندگی دا عالم ہے. عورتاں دے حیض والے کپڑے پانی چ ڈبو کے اس پانی دے نال غسل کر کے پھر اے لوگ تھوڑے جادو دے تویز لکھ دینے. اور بالخصوص یہ جو غیر مسلم ہیں، فلانے دا جی جادو بڑا چلتا ہے، تیرے بہدف ہے. غیر مسلم کافرہ عورت دے ماہانہ ماہواری والے گندے خون دے نالو توید لکھ دے ہیں. میں ذمہ داری نال بات کر رہا ہاں. ایک اللہ دی جو قدوس بھی نے، سبحان اللہ، جڑے سبحان بھی نے تے جڑے مستعان بھی نے تے رحمان بھی نے. ایک اللہ پاک دی سونی ذات نو چھڑ کے اینا ٹونگیاں تے یقین. اللہ اللہ اللہ. ساڑھے دادا استاد حضرت حافظ محمد گوندلوی نور اللہ مرکدہ، اللہ حافظ صاحب دی قبر تے کروڑا رحمتاں فرمان. میرے دادا استاد نے حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ دے سسر سن حضرت حافظ گوندلوی رحمت اللہ علیہ. گوندلاں والے تو جامعہ اسلامیہ حدیث پاک پڑھانا ہوں دے سن. آپ فرمایا کر دے سن راچنا ایک جادوگر بہندہ سی، بڑے کرتب ہاندہ سی، بڑا لوکانو مگر لایا سی. میں ایک دن ٹانگا رکوا کے تے او دے کل بہ گیا تے میں ایویں نا مذاق دے طور تے یزمان واسطے میں کہا منو بھی جادو سکھا دے ہو، بڑے کرتب ہاندے ہو، کوئی منو بھی اے ہو جیا کرتب دے دیو. او میرے وال ویک کے کہنے لگا بزرگو بندے تسی نیک لگ دے ہو تے کیڑے کماں چ پہ گئے ہو، جاؤ جا کے اللہ اللہ کرو، ایڈا نورانی تو ایڈا چہرہ داڑھی مبارک دے نال منور ہے، تسی کیڑے کماں چ پہ گئے ہو. تو انہوں پتہ ہے سانو اپنے جادو دے سارے ٹوٹ کے سنبھالن واسطے روزانہ انسانہ دا پخانہ کھانا پہندا ہے. اتنے گندے یارے لوگ نے جنہ دے کول اسی جانے ہیں کہا دے تو میرا بندہ میری ماندہ نہیں، میری ننانا دا میرے گھر بڑا راج ہے، میری ساس میری چلن نہیں دین دی، اور بیبیوں اینا گندیاں دے کول جان دیا جے. جادو بر حق کے تے کرن والا بے ایمان کافر ہے، مرتد ہے. اے تے جڑے اثرات ہوندے نے اللہ دی طرفوں آزمائش ہوندی ہے. تسی کہنا دلیل آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے سونے نبی پاک علیہ السلام دی طبیعت مبارک کچھ بدلی ایک کچھ علامتاں ہوندیاں نے. میں اس حدیث پاک اور واقعہ تو بات تو انہوں دسن لگا انشاءاللہ. طبیعت مبارک بدلی حضور علیہ السلام نے کھانا کھایا ہوندا تے میرے آقا فرمان دے میں کھانا نہیں کھادا. حضور علیہ السلام اپنی ازواج مطہرات نو مل چکے ہوندے تے آقا فرمان دے میں نہیں ملیا. میرے آقا نماز جے نہیں پڑھی، آقا فرمان دے میں پڑھ لئیے. طبیعت مبارک دے وچ بڑی بیداری بے چینی ہے. تے ایک دن اللہ دا حکم آ گیا، میرے پیغمبر علیہ السلام ستے نے آرام فرما رہے نے، اور صاحب میرا یقین عقیدہ ایس کتاب دے اتارن والے دی قسم اے وے میرے پیارے نبی سو جاندے نے. نبی پاک دی اکھ سوندی ہے دل سوندا.
دل مبارک جاگدا سی۔ آقا فرماندے نے میں جاگو میٹی دی حالت دے وچ ساں تے میرے کول 2 فرشتے آ گئے، سبحان اللہ۔ ایک آندا ہے کون نے، دو جاندہ ہے محمد نے صلی اللہ تھکے تھکے ہو ایک جمعہ میں چھڑ دینا تے تو انہوں رنگ تے آؤں تے ٹائم لگ جاندہ ذرا محبت نہ پڑھو ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے کون نے، اے جی نبی پاک نے۔ انہوں نے کی ہوئے ہے، دوجا فرشتہ کہندہ ہے انہاں تے جادو ہوئے ہے، انہاں تے میرے کو اکثر لوگ دم کرانا ہوندے نے، او جی سانو یقین ہی نہیں انہاں چیزاں تے ہے، یہ یقین نہیں تے پھر بھجے کیوں پھر دے ہو؟ یہ یقین رکھو کہ آزمائش ہے، جادو دے ایفیکٹ اثرات ہو جاندے نے، لیکن اللہ تعالیٰ نے کوئی بیماری ایسی نہیں ہوتاری جدا علاج آسمان تو نہ نازل فرمایا ہوئے۔ انہاں نو کی ہوئے، انہاں تے جادو ہوئے، کنے کیتے؟ لبید بن عاصم یہودی تے او دیاں کڑیاں نے کیتے، بیڑا ہی غرق جائے اس یہودی دا بھی تے او دیاں کڑیاں دا بھی جنہ میرے سونے نبی پاک تے جادو کیتا۔ پھر ایک فرشتہ پوچھ دے جادو کیویں ہویا، دوسرا کہنے لگا انہاں دی کنگھی دے وال ایک لڑکے دی ہتھی لبید بن عاصم دیاں بیٹیاں نے مگوا لے سن، میں اسے واسطے بیبیوں پہنوں بیٹیوں کیا کرنا، کنگھی کر دیاں جے تے سر دے وال بار نہ سٹیا کرو، انہاں والاں تے بھی جادو ہو جاندہ جے، کنگھی کر دیاں جے اپنے وال گلیاں دے وچ پھیری لان والے دے اگے ویچ نہ دیا کرو، انہاں والاں تے بھی جادو ہندہ ویکھی میری یہ عزیزہ کتے تیرا مستقبل تباہ نہ ہو جائے، تیرا گھر نہ اجڑ جائے۔ انہاں تے جادو کیویں ہوئے ہے، فرشتہ کہنے لگا انہاں دی کنگھی تے کنگھی دے کچھ وال ایک لڑکے نے لبید بن عاصم تے او دیاں بیٹیاں نو دیتے، انہاں او دے تے 11 گرا لگائیاں نے گنڈا ماریاں نے، پھر نر کھجور دی چھال لے کے او دے ویچ اس کنگھی نو تے آپ دے والا مبارکہ نو لپیٹ کے زروان نام دا ایک کم ہے، اس کمیں دی تہ دے ویچ ایک چٹان ہے، اس پتھر دے نیچے جا کے تے دبا دیتا گیا ہے، تے پہلا فرشتہ پوچھ دے ایدہ کوئی حل بھی تے ہوئے گا، تے دوسرا فرشتہ کہنے لگا اے سارا واقعہ سنا رہے ہیں حالی تے کڈن لگے ہیں، انج کریا جائے زروان دے کمیں دے وچوں انہاں دی کنگھی نکالی جائے، انہاں دے والاں تے جیڑیاں 11 گرا لگیاں نے ایک ایک گرا کھول دی جائے، تے پڑھیا جائے کل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد قل اعوذ برب الناس مالك الناس اله الناس من شر الوسواس الناس الذي يوسوس في صدور الناس۔ یہ 10 ہو گئیاں تے 11ویں آیت من الجنتی، بولو بولو من الجنتی، بعض جن بندیاں تو بھی اوترے نے تے بعض بندے جنہ تو بھی اوترے نے، من الجنتی والناس، کوئی جن گرا تے پھوک مارے یا کوئی انسان مارے، کوئی جننی مارے یا لبید بن عاصم دیاں بدبخت کڑیاں پھوک مارن۔ ایک 11 آیت معوذاتین دیاں نے ایک کھل دیاں جان گیاں، اللہ اپنے سونے محمد تو جادو دے اثر ختم فرما دیں گے۔ نبی پاک علیہ السلام نے حضرت علی حضرت زبیر رضی اللہ عنہ نو بھیجیا، علی جاؤ زروان دے کھو دے وچ اتر کے ویکھو ہاں، اوتھے پتھر دے تھلے کھجور دی ایک چھال پئی، او دے وچ میری کنگھی تے وال نے، نکالے گئے، معوذاتین پڑھیاں گئیاں،
ایک ایک گرا کھول دی گئی. اللہ نے میرے سونے محمد پاک نو شفا دے دیتی صلی اللہ. تے مسئلہ جتھے اے سمجھیا کہ جادو ہو جاندہ ہے، اتھے مسئلہ اے بھی سمجھو کہ جادو دا حل بھی، اچھی بولو، جادو دا حل بھی ہو جاندہ ہے. سونے محمد پاک تے اے آزمائش آئی ہے. میرا یقین ہے اے ساڑھے تے انعام ہویا ہے، ساڑھے تے احسان ہویا ہے. سانو معوضہ تین دی تعلیم دینی مقصود سی. اللہ اکبر کبیرہ. گنجائش کسے مذہب دے وچ نہیں، حتیٰ کہ عیسائیت جو مشہور ہیں جادو کرنے دے وچ. موجودہ بائبل جڑی خود بعد دے وچ انہاں لوگاں مرتب کی تھی، بائبل دے باب خروج دا 22واں سبق یہ ہے جڑا جادو کرے انہوں قتل کر دیو یا کم از کم انہوں اپنے محلے دے وچ نہ رہن دیو. بائبل جو مقدس کتاب ہے یہود و نصارہ دی، او دا باب استثناء سبق نمبر 18 اتھے لکھے ہے جڑا جادو کر دے او اللہ دی نفرت دا حقدار ہو جاندہ ہے. جادو کرن والے دے نال اللہ پیار کر دے. ایک کرسچن کتاباں دے وچ لکھے ہے. تے قرآن کریم نے کی فرمایا ہے، جادو جتھوں بھی آ جائے کامیاب ہو سکدا. وقتی طور تے کسے دا گھر برباد کر لیں گا، کسے دی دکان اجاڑ لیں گا، کسے دا کاروبار دا بیڑا گرک کر لیں گا. اور مرنا نہیں ہو تے قبر دی کال کوٹھری دے وچ جدو تینوں روٹا فٹ ہونا ہے تے جدو تینوں چھتر پہنے نے یاد نہیں ہوتے جا کے رب نو کی جواب دے نہیں کی کردا رہا. لوگاں دے گھر برباد کردا رہا، میاں بیوی دے وچ تفرقے پوندا رہا. تے میں لوگاں دے کاروبار ویکھ کے سڑ مر جانا سا تے لوگاں تے جادو کردا رہا. کچھ کیفیات ہوندے نے. آخری باتاں ہن توجہ دے نال سنو. میں اج دے جمعے چ 2 باتیں عرض کیتیاں نے. جادو دی حقیقت کیا ہے اور اے دا علاج چاہیے. بولو چاہیے کہ جتھے جا کے بکرے دیندے اتھوں ہی لینا جے. 45,000 روپیہ دے دیو، بکرا دے دیو تے کستوری دے نال زعفران نال توید لکھنے نے او دے پیسے دے دیو تے شیر دی اکھ دا وال چاہیے. ہن کیڑا لین جائے؟ چلو لاکھ روپیہ دے دیو میں وہ بھی منگوا لاں گا. اے کی کرن دیا ہے؟ تہاڈے جادو دا حل کڈن دیا ہے. جڑا ماتڑ غریب اگے بیچارہ گھروں روٹی تو آوازار ہے اور شرم نہیں جے آوندی او ملنگو پنڈو اور جادو دے حل کڈن دا نام لے کے لوگاں دیاں جیباں تے ڈاکا مارن والے پمسٹو نچومیوں تے سادھووں تے جوتشیوں تے بابیوں تے باویوں شرم نہیں جے آوندی. لوگ اگے پریشان نے تسی لوگاں دیاں جیباں دے بھی ڈاکو تو لوگاں دے ایمانہ دے بھی ڈاکو. آئیے حضرات میں دساں اور الحمدللہ فی سبیل اللہ دساں. میں نے 22 سال ہو گئے نے روحانی علاج کر دیاں. کوئی مائی دا لال پوری دنیا چوئے نہیں کہہ سکتا ساں دم کروایا تھا نہ ساڑھے تو پیسے لینے. الحمدللہ میں تے اپنے جنازے دے بندے بدا رہے ہیں کہ جنیاں دا پلا ہو جائے گا میرے جنازے چونے بندے زیادہ آ جانگے. اللہ سارے دیاں پریشانیاں دور فرما دیں. آئیے حضرات اپنا اپنا ایکسپیریمنٹ کریے. اسی لوگ بھی ایسے ہیں کمزوری تو آنکھ بھی پھڑکے تے اسی پریشان ہو جانے ہیں. کیتا ہے کسے نے کچھ بی بی دے ہتھوں آٹے دا پیڑا ڈگ پہ تے اسی آنے کیتا ہے کسے نے کچھ. جتی تے جتی چڑھ جائے تے اسی آنے کیتا ہے کسے نے کچھ. لا علمی ہے نا ساڑی لا علمی دا عالم تے اے وے. اب پچھلے دنہ چو سکھ اداکار بھلا فوت ہویا ہے مرے ہے. او دی جدو پوسٹ لگی تے تھلے عبداللہ نام دی ایک آئی ڈی تو یعنی مسلمانہ دا بچہ لگدا سی. انہیں کمنٹ کیتے اللہ انہوں جنت دے وچ جگہ نصیب فرما دے. ساڑی لا علمی دا عالم ہے کہ سکھانوں بھی جنتہ چ بھیجی کھلوتے ہیں. انج نہ کرے آ کرو. اے آکسفورڈ یونیورسٹیاں چ پڑھن والے نوجوانوں تے ایڈی جلدی تو اڈا ایمان ڈول جاندے. اے اج جتی تے جتی چڑھی ہے خیر
अज बनेरे ते कां बोलिया खैर नहीं लगती। आओ हजरात फिक्र ते पै गया होना, मैनू पता है मैं अज मौजू इहो जिहा छेड़ बैठा, फिक्र ते पै गया होना। हाँ सानू भी लगता है साडे ते कुछ होया। आओ अपना अपना मुहासबा करिए किवें होया। कुछ अलामत होंदियां ने जादू दियां नींद की कैफियत दे विच। फॉर एग्जाम्पल बंदे नूं नींदर ही नहीं आउंदी, बंदे नूं नींदर ही नहीं आउंदी, बेखाबी का शिकार एन मुमकिन है वह जादू का शिकार हो सकता है। जड़ियाँ करन वालियां समझन वालियां बातां ने। मुसलसल जागदा पिया नींद नहीं आउंदी, तबीयत दे विच बेदारी है, जादू हो सकता है। तीजे नंबर ते अक्सर खाब वेने कि कोई इंज करके गला घुटदा पिया, सीने ते भार पैण दिया, आवाज़ कढ़ने ते आवाज़ हुण ते कढ़ छड़ो, हुण किहड़ा सुते हो, आवाज़ कढ़न की कोशिश करने आवाज़ नहीं निकलती। बीबियां नूं अक्सर यह मसला हुंदा है, जादू हो सकता है। डरावने खाब आउंदे ने, मैनू किसे कतल कर छड़िया, मैं किसे नूं कतल कर छड़िया। खाब दे विच सप वेखना, मझ वेखनी, बिल्ली वेखनी, कुत्ता वेखना, जादू हो सकता है। सुत्तिया पिया बंदा हसदा या बोलदा है, जादू हो सकता है। एक तशखीस होर नोट करो, सुत्तिया जे कोई बंदा है दंद पींदा ना, अपने अपने मरीज़ों का ध्यान रखिया करो। सुत्तिया पिया अगर कोई बंदा दंद पींदा है तो जादू, बोलो हो गया, हुणे हो गया, जादू हो सकता है। ये तो ने सौन दियां हालतां, हुण कुछ हुंदियां ने जागन दियां हालतां। कुरान दा वजीफा दसीए पढ़न ते दिल, आ बाबियां दियां दुकानां एवें ते नहीं चमकियां, वजीफा दिओ नहीं जी, आप ही कोई शो मंत्र कर दिओ हैं, आप ही कोई गुम गुम गुमा जुम जुम जुमा कर दिओ ते पैसे जिन्ने मर्जी ले लो। ए जादू की एक कैफियत जे कि कुरान पढ़न ते दिल नहीं लगता, चंगी तकरीर सुनन ते दिल नहीं लगता, वाज सुनन ते दिल नहीं लगता, जिक्र करन ते दिल नहीं लगता। ते एक कैफियत ये भी हुंदी जे कुरान सुन के ते आवाज़ारी लग जाती है, जिक्र दे विच दिल अपना भी नहीं लगता। जे कोई जाकिर बंदा जिक्र कर रहा है, कोई तकरीर कर रहा है, एक आवाज़ारी जी हुंदी है। ये जागदियां जादू दियां कैफियतां ने। इम्तिहान देंदे हो तो बार बार सैपली आ जाती है, अजकल तो पप जी की वजह तो होंगी है पई, सीधी गल है। मैं पुरानी तशखीस दस रहा, जो मुंडिया सारी रात जिन्नी देर बैटरी मुकनी नहीं, जान छुटनी नहीं, तो फिर सैपलियां ही आउणियां ने, होर की होना है। तो जे बंदा इम्तिहान च बार बार फेल हुंदा है, कारोबार करदा है, बार बार नाकाम हुंदा है, बोलो जादू। हर वक्त सिर दी दर्द या जिसम के किसी एक खास हिस्से ए मैनू लक की दर्द रहिंदी है, मेदे च दर्द रहिंदी है, ए मैनू लत्त दे विच दर्द रहिंदी है, तो फिर खुसूसन दर्द इहो जी होए कि जिदे ते कोई दवाई असर ना करे, बोलो जादू हो सकता है। सोचा मुंतशिर ने, सुस्ती पई है हर वेले, ना बीबी तो उठिया जांदा ना बाबे तो उठिया जांदा है, कहली दा शिकार ने, घबराहट रहिंदी है, किसी खास जगह ते आके तबीयत ज्यादा बिगड़ती है। अक्सर तुसी इत्तिफाक करोगे मेरे नाल, घर जाना बाहर चंगा भला होना, घर जाना तो तबीयत खराब हो जाती है। घरों चंगा भला आया वा, दुकान ते आया, दफ्तर च आया वा, फैक्ट्री दे विच आया, तबीयत आवाज़ार हो गई है। उची बोलो जादू हो सकता है, यह कैफियत जे। घर दे विच सिरी दा गोश्त किधरों डिगे, खून दे छट्टे पैन, बोलो जादू हो सकता है। हुण ये तो दस दिता कि जादू किवें किवें हो सकता है, तो इहदा इलाज भी ना दसदे हाँ। जरा सोने मुहम्मद पाक ते दुरूद पाक पढ़ो हाँ, सल्लल्लाहु, जिन्ना खास मेहरबानी फरमाई अपनी उम्मत ते इन्हां चीज़ों का हल भी इरशाद फरमाया। किते अपनियां जेबां ना लुटा बईए जाके, किते अपने ईमान का जनाजा ना निकलवा बईए जाके।
میرے جمعے چ میریاں بچیاں بیٹیاں بھیناں موجود نے، نہیں تے میں بڑی تفصیل نال تانوں دسدا کہ جدوں جادو دا علاج کروان ساڈیاں عزت دار با پردہ عورتاں جاندیاں نے تے انہاں دی عزت دے نال کنے گناونے کھیل کھیلے جاندے نے۔ توجہ کیجئے، آمینہ دلال جناب محمد، 2 منٹ صرف دے دیو ہن مینوں توجہ ساری میرے وال۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے لوگو سورۃ البقرہ دی تلاوت کریا کرو، جس گھر دے وچ سورہ بقرہ پڑھی جاندی ہے جن اوتھے اثر کر دے، شیطان ہوتے اثر کر دے۔ دوسرا حل نبی پاک علیہ السلام نے جادو دا دسیا، فرمایا جدو اپنے گھر رات نو آ جاؤ تے دروازے کھڑکیاں بند کریا کرو تے دروازیاں دی کنڈی لگاندیا پڑیا کرو، بسم اللہ الرحمن الرحیم۔ جیڑا بندہ بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے گھر دی کنڈی لاندا ہے، جن تے شیطان دی کنڈی کھول سکدے۔ تیجے نمبر تے نبی پاک نے فرمایا ہے جدوں بھی بندہ رات نو سوندا ہے شیطان او دی اے گدی دے کول گت دے کول 3 گنڈا مار دیندا ہے۔ ایویں تے نہیں آندے اٹھیا نہیں جاندا، ایک تے نقشے کے سوئیاں ٹائم نال تے اٹھیا جائے۔ ساڑھے منڈے پہلی راتی پہندے نے تے پچھلی راتی سوندے نے، اللہ والے پہلی راتی سوندے نے تے پچھلی راتی اٹھ کے رب دے اگے روندے نے۔ آج فرق نبی پاک نے فرمایا ستا ہے اٹھن دی کوشش بڑی کردا ہے، شیطان نہیں اٹھن دیندا، شیطان تھاپڑے دیندا، سوں جا سوں جا سوں جا، اے اٹھدا ہے اللہ دا نام لے کے الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا وإلیہ النشور۔ سونے نبی پاک نے فرمایا جڑا شیطانی اثر سی نہ یہ دیتے اٹھ کے دعا پڑی سو 1 گنڈ کھل جاندی ہے، پھر اٹھ کے وضو کر دے، اٹھ کے اے نہیں کہ راتی ڈرامہ ویندا ستا سا کتھے چھڑیا سی اتھوں ہی شروع کرا، اٹھ کے وضو کر دے دوجی گنڈ بھی کھل جاندی ہے، اٹھ کے تہجد دی نماز پڑھ دے، اللہ توفیق نصیب فرما دے، او واہ واہ لذتی رات کھلونے دی، ہاتھ بن کے قیدی ہونے دی، سونے رب دے اگے رونے دی، او دا رو رو عرش ہلا دے تو، سائیں وحدت ناد سنا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو، اٹھ کے تہجد دی نماز پڑھ دے یا فجر دی نماز پڑھ دے تے تیسری گرہ بھی کھل جاندی ہے، جدیاں 3 گرہ کھل جان جادو باقی رہندا۔ اگے چلیے سونے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو اپنے گھروں اجوا کھجور ختم نہ ہون دیا کرو، توجہ کرے آجے۔ سونے نبی پاک نے فرمایا جیڑا بندہ روزانہ صبح اٹھ کے تے 7 اجوا کھجورا کھا لیندہ ہے او دیتے جادو اثر کردہ، او دیتے جادو اثر نہیں کردہ۔ تے آخری ایک عمل دس دیاں تے السلام علیکم، میاں بیوی دے وچ جھگڑا ہے، ایک ایوی علامت جے بیوی بھی سونی ہے بندہ بھی سونا ہے، پر بندہ کہندا ہے کتھوں کوجی میرے پلے پہ گئی، تے بیوی بھی آندی ہے میرے چوگا ٹھبا تو ہی رہ گیا سیں، ہے دو میں سونے نے، ایک دوجے دے وچ نقص کٹ دینے لڑ دینے، ہر ویلے پانڈے کھڑک دینے۔ لوگو ایک جادو دی علامت جے جادو ہویا ہے، دا علاج اللہ والیاں نے دسے ہے 7 بیری دے تازے ہرے پتے للو، انہاں نو پیس کے تے پانی دے وچ مکس کر لو تے انہاں تے ایک واری آیت الکرسی تے 4 کل پڑھ کے او پانی میاں یا بیوی یا دوہاں نو تھوڑا تھوڑا پلا دیو، باقی پانی دے نال غسل کروا دیو، اللہ اپنی رحمت دے نال جادو دا اثر دور فرما دیں گے۔ میری دعا ہے اللہ پاک سانو سارے انو جادو اور جادو دے بد
اثرات تو محفوظ رکھن، اپنی رحمتاں فرمان، اور جڑے میں آخر تے کتاب و سنت دے وچوں جادو دے حل دسے نے اللہ پاک سانو انہاں تے عمل دی توفیق نصیب فرمائے۔ اج دے جمعے دے وچ جادو سنیا جے، آؤندے جمعے تو انہوں جن سنا دے آنگے، جن آنکھوں کے تے بخا بھی دے آنگے، جن سنا دے آنگے، تے جنات دی حقیقت کیا ہے اور بد نظر دے اثرات ساڑھے تے کس قدر ہندے نے۔ انشاءاللہ میری زندگی صحت رہی، آؤندہ جمعہ جنات تے ہوئے گا۔ احباب وقت دینا تشریف لے ہونا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔